الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الكلام كلام الله وخير الهدى هدى محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. آمنت بالله صدق الله العظيم. ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے کہ جڑا اکیلا پوری کائنات دا خالق مالک رازق داتا ہے. او وحدہ لا شریک ہے، او دا کوئی شریک نہیں. او بے نیاز ہے تے بے پرواہ بھی ہے. درود السلام دے لائق تاجدار مدینہ امام کائنات امام الہدا والی بطحا امام الاولین امام الآخرین امام الحرمین امام القبلتین جد الحسن والحسین پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے. معزز سامعین حضرات، 17 اگست دا اے خطبہ جمعۃ المبارک
مسجد شہداء دے اندر یہ حاضری ہوئی ہے، دعا کرو کہ جو میں گنہگار بیان کرا اللہ سن کے عمل دی توفیق عطا فرمائے۔ میں ذکر کرنا چاہنا اس پیغمبر دا کہ جنہ دیا بے شمار قربانیاں نے، میں اس پیغمبر دا ذکر کرنا چاہنا کہ جس پیغمبر دے بارے یہودی کہندے سن کہ ابراہیم علیہ السلام یہودی سی، عیسائی کہندے سن کہ نہیں ابراہیم علیہ السلام عیسائی سن۔ سورہ آل عمران قرآن دا ایک اپنا انداز ہے، تو میں کوشش کراں گا کہ میں اج قرآن ہی انشاءاللہ پڑھاں اور قرآن دے وچوں حضرت ابراہیم علیہ السلام دے اوصاف بیان کراں۔ کون ابراہیم کہ جنہ دے بارے رب نے فرمایا فَاتَّبِعْ مِلَّتَ ابراہیم۔ کون ابراہیم؟ یہودیاں نے کیا ابراہیم یہودی سی، عیسائیاں نے کیا ابراہیم علیہ السلام عیسائی سی۔ اللہ فرما رہے نے ما کان ابراہیم الا یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ اللہ نے فرمایا لوگوں سن لو، میرا ابراہیم یہودی بھی نہیں سی، میرا ابراہیم عیسائی بھی نہیں سی۔ اللہ پھر تو آڈا ابراہیم کی سی؟ اللہ دینے وَلَٰكِنْ كَانَ حَنِيفًا مُسْلِمًا۔ میرا ابراہیم سارے جہان نو چھڑ کے، سارے جگ نو چھڑ کے ایک اللہ دے نال لو لگی ہوئی سی۔ وَمَا كَانَ مِنَ الْمُشْرِكِينَ، میرا ابراہیم مشرک نہیں سی، ابراہیم شرک کرنے والا نہیں سی۔ ابراہیم تے کلے رب نال جڑیا ہویا سی۔ لوگوں کون ابراہیم؟ جنہ دا ذکر، جنہ دا تذکرہ خیر اللہ نے قرآن پاک دے اندر 70 مرتبہ کیتا ہے۔ اللہ نے 70 مرتبہ تذکرہ کیتا۔ کون ابراہیم؟ واہ ابراہیم تو کتنا پیارا ہے، اللہ دے نزدیک تیرا کتنا مقام ہے۔ حضرت ابراہیم علیہ السلام انہوں نے ایک وعد کیتا، اللہ نے قرآن بنا کے، قرآن بنایا، اللہ نے قرآن بنا کے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے نازل فرمایا۔ اور رب دا قرآن سنو دیوانے، 17واں پارا، سورت دا نام سورہ انبیاء۔ اللہ دینے والا قد آتینا ابراہیم رشدہ من قبل وکننا بی عالمین اذ قال لأبی وقومہ ما هذه التماثيل التي أنتم لها عاكفون۔ حضرت ابراہیم علیہ السلام نے کیا اپنے باپ نو، اپنے قوم دیا لوگاں نو، اے میرے قوم دیا لوگوں، انہاں بتاں دی عبادت کیوں کر دے ہو، اعتکاف کیوں کر دے ہو، انہاں کولو مانگ دے کیوں ہو؟ قوم نے جواب کی دیتا، قوم جواب کی دے کے آندی ہے اے ابراہیم قالوا وجدنا آباءنا، قالوا وجدنا آباءنا لها عابدین۔ اے ابراہیم
اسی انہاں دی عبادت کردے ہاں انہاں دی ریاضت کردے ہاں اسی اپنے بڑیاں نو دیکھیا سی اپنے وڈیاں نو دیکھیا سی اسی انہاں دی عبادت تاں کرنے ہاں اسی انہاں دے کولوں تاں حاجات منگنے ہاں حضرت ابراہیم علیہ السلام اگوں آپ جواب کی دیندے نے اللہ دا قرآن آپ آندے نے قَالَ لَقَدْ كُنْتُمْ أَنْتُمْ وَآبَاؤُكُمْ فِي ضَلَالٍ مُبِينٍ آپ آندے نے تواڈے بڑے تے تسی بھی ہو سکدا ہے وہ تے پاگل سن عقل تو خالی سن قوم دے لوگ بول کے کی آندے نے حضرت ابراہیم علیہ السلام نو آندے نے قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین اے ابراہیم کیا تو ساڈے نال کوئی حق دی گل کرنا پیا یا ساڈے نال کھیلدا پھرنا ہے حضرت ابراہیم علیہ السلام نے کیا سن لو قال بر ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین آپ نے فرمایا او رب جیڑا آسمان دا او رب جیڑا جس نے پیدا کیتا زمیناں تے آسماناں نو قربان جاوا ابراہیم کتنے پیارے نے قربان جاوا ابراہیم کتنے اعلیٰ نے کتنے افضل نے حضرت ابراہیم علیہ السلام دا دوسرا واز حضرت ابراہیم علیہ السلام نے جیڑا واز اپنی قوم نو اپنے باپ نو لوگاں نو کیتا اللہ نے او دا وی قرآن بنا کے نبی پاک تے نازل فرما چھڑیا قرآن سنن نو جی کردا ہے نا اب تھوڑے جی کوئی سیٹ ہی کر چھڈو مینوں نہیں پتا لگ رہا قرآن پڑھن دا مزہ نہیں آ رہا آواز انہاں دی درست کرو تاکہ میں رج کے قرآن پڑھا میں بڑا قرآن لے گیا انشاءاللہ اپنی اپنی قسمت دی بات ہے میں قرآن دا دیوانہ کیونکہ میرا استاد بھی قرآن پڑھتا سی میں بھی انشاءاللہ قرآن پڑھنا قرآن دا دوسرا مقام سپارہ 19 سورت دا نام سورت الشعراء حضرت ابراہیم علیہ السلام آپ کی اندے نے اللہ نے بیان فرمایا وَاتَّلُوا عَلَيْهِمْ وَاتَّلُوا عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا تَعْبُدُونَ قالوا نعبد أصناما فنظل لها عاكفين قال هل يسمعونكم إذ تدعون آپ نے فرمایا جدن تسی انہاں بتانوں پکار دے ہو انہاں کولوں حاجتاں منگ دے ہو کیا یہ تواڈی سن دے نے تواڈی پکار نو او ینفعونکم او یضرون کیا یہ توانو نفع یا نقصان دے نے قالو بل وجدنا اوہی پچھلی بات آکھن لگے جی اسی تے تقلید کرنے ہاں سانو تے پتا ہے اسی اپنے وڈیاں نو ویکھیا سی انہاں دی عبادت کردے ہاں انہاں دے کولوں حاجات منگدے ہاں انہاں دے کولوں لوڑاں تے توڑاں منگدے ہاں قالو بل وجدنا آباءنا كذلك يفعلون قال أفرأيتم ما كنتم تعبدون أنتم وآباؤكم الأقدمون فإنهم عدو لي إلا رب العالمين آپ اپنے رب دا تعارف کرواؤں دے نے یہ تے تسی جنہ کولوں منگ دے پھر دے ہو جنہ کولوں بیٹیاں منگ دے ہو جنہ کولوں بیٹے منگ دے ہو انہاں تے اعتکاف کر دے ہو آؤ سن لو میرا رب کون ہے میرے رب دا تعارف سن لو ابراہیم تیرا رب کون ہے الذی خالقنی فہو یہدین
میرا وہ اللہ جس نے مینوں پیدا فرمایا اس اللہ نے مینوں ہدایت نصیب فرمائی تے نال اگوں آندے نے واللہ ہوا یطعمنی ویرزقنی میری او ذات او اللہ ہے جیڑا مینوں کھلاندا بھی ہے جیڑا مینوں پلاندا بھی ہے اذا مرضت فهو یشفین تے جدن میں بیمار ہو جانا او اللہ مینوں شفا بھی عطا فرماوندا ہے اللہ والذی یمیتنی ثم یحیین ایک وقت آئے گا ایک وقت آن والا ہے او اللہ منوں فوت کرے گا او اللہ منوں فوت کرے گا پھر فوت کرن تو بعد او اللہ دوبارہ منوں زندہ کرے گا او الذی اطمع بڑا پیارا جملہ او الذی اطمع ان یغفر لی خطیئتی الی یوم الدین دینے کہ میں تما رکھنا وا میرا اللہ میرے گناہاں نو ضرور معاف کر چھڑے گا میرا اللہ مینوں معاف فرمائے گا رب ہب لی حکما والحقنی بالصالحین میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام دیکھ دینے قوم دے لوگ تے باپ آزر ہتھاں دے نال بت بنا دینے ہتھاں دے نال بت بنا کے پھر اونا دے کولوں حاجات مانگ دینے اونا دے کولوں لوڑاں تھوڑا مانگ دینے حضرت ابراہیم علیہ السلام آپ بڑے پریشان نے بڑے حیران نے آپ ایک دن کہیں دے کی نے اللہ نے قرآن بنایا آدھے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ اللہ دی قسم ہے میں انہاں دا ضرور علاج کرانگا تو آڈی غیر موجودگی دی اندر جدن میرے ہاتھ چڑھ گئے انہاں دا میں ضرور علاج کرانگا ضرور انہاں نو تیس نیس کرانگا حداں گے چل دیاں او بھی وقت آ گیا قوم دا تہوار آ گیا سالانہ تہوار آ گیا قوم دا میلہ آ گیا قوم دے لوگ اکٹھے ہوئے آگر کے حضرت ابراہیم علیہ السلام نو کہن لگے ابراہیم چلیے آپ نے فرمایا کدھر اخے میلے تھے کدھر جمعے چ خطیب بلائے تے بولنا چاہیے حرج کوئی نہیں بولنا چاہیے حضرت ابراہیم علیہ السلام نے کیا وہ کہنے لگے چلیے آپ نے فرمایا کدھر اخے میلے تھے آپ نے انج کر کے دیکھیں آسمان وال کیونکہ قوم ستاریاں نو بھی رب مندی سی فَنَّظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ فَقَالَ إِنِّي سَقِيمٌ آپ نے یہ کر کے نظر اٹھا کر کے آپ نے ستاریاں دے وال دیکھیا تے دیکھ کے آپ فرمان لگے آپ آکھن لگے قوم دے لوگوں تسی جانا ہے تے جاؤ میں بیمار میں میلے تے نہیں جانا قوم دے لوگ حیران نے ستاریاں وال ویکھ رہے نے قوم دے لوگ سمجھدے نے شاید کوئی ستاریاں دی وجہ تو حضرت ابراہیم علیہ السلام نو روکیا گیا ہوئے شاید ستاریاں دی وجہ تو منع کیتا گیا ہوئے آپ نے جدن ویکھیا نہ حضرت ابراہیم علیہ السلام نو بخار ہے نہ نزلہ ہے نہ زکام ہے نہ کوئی اور بیماری ہے صرف ایک کوئی بیماری ہے اے میرے رب نو چھڑ کے غیرہ نو پکار رہے نے غیرہ کولو منگ رہے نے حاجات منگ رہے نے آپ دے دل دے اندر ایک کوئی چیز سی جدن قوم دے لوگ علیحدہ ہون گے میں انہاں ساریاں دا تیس تے نیز کر چھڑاں گا ہن قوم دے لوگ جان لگے تے جڑا مشرک ہوندا مشرک دا دماغ بڑا الٹا ہویا کردا ہے مشرک تے جدن قوم دے لوگ جان لگے انہاں نے اپنے اونا معبوداں دے اگے حاجت رواواں دے اگے طرح طرح دے کھانے رکھ دینے طرح طرح دے حلوے بریانیاں
پھل تے فروٹ طرح طرح دے کھانے رکھے بتاں دے اگے تے آندے نے کہ جدن واپس آواں گے کھانے بھی اودن دیر تک متبرک ہو جان گے، پھر آ کے کھانے کھا لواں گے۔ جدن قوم دے لوگ چلے گئے، حضرت ابراہیم علیہ السلام توحید دا علم بردار جد الانبیاء ہاتھ دے اندر کواڑا پکڑیا، داخل ہوئے معبد خانے دے اندر تے آپ داخل ہوندے آئیں، آپ تنزیہ انداز دے نال انہاں بتانو دیکھ کے کہندے کینے فراغ الی آلہتہم فقال الا تاکلون، اور توانو کی ہو گیا؟ کھانے تواڈے سامنے پے نے، انہاں نو کھاندے کیوں نہیں؟ بہترین قسم دے قورمے، بہترین قسم دیاں بریانیاں، بہترین قسم دے فروٹ، فقال الا تاکلون، انہاں کھانیاں نو تسی کھاندے کیوں نہیں؟ ما لکم لا تنطقون، اور توانو کی ہو گیا اور تسی بول دے کیوں نہیں؟ جدن نہ بولے انہاں نے بولنا کی تو سی فراغ علیہم ضربا بالیمین، آپ نے سجے ہاتھ دے نال انہاں نو مارنا شروع کیتا، کسے دا نک لا دیتا، کسے دی اکھ کٹ دیتی، کسے دی لت نو توڑیا، کسے نو درمیان دے وچوں توڑیا، کسے دی گاٹا لایا، ساریا بتاں نو داغدار کر کے عیبدار کر کے او سارے کھانے کٹھے کیتے، اکٹھے کر کے جڑا درمیان دے اندر بڑا رکھیا ہویا سی اس بت دے سامنے وہ سارے کھانے ٹیر کر دینے، تے ٹیر کر کے آپ نے جس کواڑے دے نال ماریا سی اس کواڑے نو اس بت دے کندھے تے رکھ کے آپ واپس آ گئے۔ ادھروں جدن شاماں پیاں قوم دے لوگ آئے، قوم دے لوگ کہن لگے چلو ہن تے کھانے متبرک ہو چکے ہون گے، چلو کھانے کھا لئیے۔ جدن قوم دے لوگ بت خانے دے اندر داخل ہوئے تے ویکھ کے حیران نے، ویکھ کے پریشان نے، فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون۔ ہن قوم دے اندر شور اٹھیا، ہائے کون ہے جڑا ساڈیاں رباں دے نال اسی طرح دا کم کر گیا؟ ہن سارے پریشان نے کہ جنہاں دے رباں نو توڑ دتا جائے، جنہاں دیاں رباں دی اس طرح دی بےدبی ہو جائے۔ سارے اکٹھے ہوئے، اکٹھے ہو کر کے بادشاہ نمرود مردود دے تک پیغام پہنچیا، ایسے طرح ساڈیاں رباں دی بےدبی کیتی گئی ہے، ہن سارے جمع ہو جاؤ، جلدی کرو، کی کریے؟ قالوا من فعل هذا بآلهتنا إنه من الظالمين، جنہیں ساڈیاں رباں دے نال یہ کام کیتا ہے او بہت وڈا ظالم ہے۔ ہائے اچھا اندازہ لو کیتا کنے؟ ہن سارے سوچ دینے تے سوچ کے آندے کی نے، قالوا سمعنا فتن یذکرون یقال له ابراہیم، آدھے نے او نوجوان جیدہ نام ابراہیم لگدا ہے، او ساڑے نہ بتا دے بارے، ساڑے نہ حاجت رواواں دے بارے، ساڑے نہ خداواں دے بارے ابراہیم بڑا مندہ بولدا سی، لگدا ہے ساڑے نہ پروردگاراں نو، ساڑے نہ حاجت رواواں نو، ساڑے نہ مشکل کشاواں نو توڑیا ہے، تے ابراہیم علیہ السلام نے ہی توڑیا ہے۔ اور حضرت ابراہیم علیہ السلام آپ نو گرفتار کر لیتا گیا، ہاتھ کڑیاں لگیاں ہوئیاں نے رب دے نبی نو، نوجوان
مجمع دی اندر لے کر کے آئے آدھے نے قالو فَأْتُوا بِهِ عَلَىٰ أَعْيُنِ النَّاسِ لَعَلَّهُمْ يَشْهَدُونَ قَالُوا أَأَنْتَ فَعَلْتَ هَذَا بِآلِهَتِنَا يَا إِبْرَاهِيمُ اے ابراہیم دس ساڈیاں معبوداں دے نال ساڈیاں حاجت رواواں دے نال ساڈیاں مشکل کشاواں دے نال ساڈیاں رباں دے نال تو سلوک کیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام میں قربان جاواں بڑی پیاری بات کر دینے آپ آندے نے اے نادانو اے بے وقوفو دیکھ دے نہیں کھانے وڈے دے سامنے پے نے انہاں دے اندر آپس دے اندر جھگڑا ہو گیا ہے کھانیاں تو لڑ پے نے وڈے دے موڈے دے اتے قتل دا اوزار بھی موجود ہے انہیں سارا کم کیتا جے انہیں سارا کچھ کیتا جے قال بل فعلوا قال بل فعلوا كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون سوال کرو ایسا وڈے دے کو ساری کرتوت اے دیجے سارا کچھ انہیں کیتا جے اگوں بول کے قوم دے لوگ کہنے لگے ابراہیم یہ تے بڑے پلے مانس نے انہیں کو پلے مانس نے اگر کوئی آ کے کتا بھی انہوں سلامی دے جائے اگر کوئی کتا بھی تار مار جائے انہیں کو پلے مانس نے یہ گندے پیشاب دے کولوں اس کتے دے کولوں اپنے آپ نو یہ بچا سکدے نہیں انہاں دی لڑائی کیویں آپس دے اندر ہو سکدی ہے اچھا یہ گندے پیشاب تو کتا سلامی دے نہیں روک سکدے نہیں آپ دے چاندے اے ہو سن آپ نے میں قربان جاواں یہ تے ایک اللہ والا بولیا حافظ صاحب نے اشعار پڑھنے تے وجد دے اندر آ جانا مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے وضحا دیا چمکام ایک پاسے چہرے دیا دمکام ایک پاسے واللیل دی سے آہی ایک پاسے زلفان دا سجانا ایک پاسے کسے نال کواڑے بت پن کے کسے نال کواڑے بت پن کے بل فعلم کبیرو ہم قیام کل جان الحق دے اشارے تھی بت توڑ دکھانا ایک پاسے ادھر فتح مکہ ہویا ہے میں قربان جاواں اس محبوب تو محبوب بیت اللہ دے اندر داخل ہوئے نے محبوب دے ہاتھ دے اندر چھڑی مبارک ہے محبوب انج کر کے پڑھے نے قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا آپ انج کر کے اشارہ کر رہے نے بہت تھلے گر رہے نے او دی طرف بھی شاعر اشارہ کر دائیں وہ آندہ کسے نال کواڑے بہت پن کے بل فعلم کبیرون وما قیام کل جاء الحق دے اشارے تھی بہت توڑ دکھانا ایک پاسے سولی دا گلارا ایک پاسے کربل دا نظارا ایک پاسے رب امتی کمانا ایک پاسے کدے سینے نال لانا ایک پاسے او دیاں جگ وچ تما او پیانی سن کے کلمہ پڑھ لیا او کئیانی کئی امت دے حق بدعا کر دے ایتے سینے نال لانا ایک پاسے حضرت ابراہیم علیہ السلام توڑیا بتانو توڑ کے آپ آندے نے یہ سب وڈے کونو پوچھو تو آڈا مجرم سامنے کھڑا جے وہاں قوم دے لوگ حیران نے قوم دے لوگ کہن لگے ابراہیم
ابراہیم انج کر کے گردنا تھلے جھکائیاں ہوئیاں نے سر تھلے چک گئے آندے نے فرجعوا الى انفسہم فقالوا انکم انتم الظالمون ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ما ينطقون اے ابراہیم یہ تے بولن جوگے نہیں یہ دسن جوگے نہیں یہ دس سکدے نہیں انہاں دیاں لتاں کنے توڑیاں نے انہاں دیاں باواں کنے توڑیاں نے انہاں دیاں گردناں کنے اتاریاں نے ابراہیم یہ تے کسے کھاتے دے نہیں آپ نے فرمایا پھر قوم دیوں لوگوں سن لو کالا افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضر لكم اف لكم ولما تعبدون من دون الله افلا تعقلون نفع دین نہ نقصان دین نہ تواڈیاں حاجتاں نو پوریاں کرن نہ کہ تانوں بیٹے دین نہ تانوں بیٹیاں دین اے دے باوجود انہاں دی عبادت کیوں کردے ہو انہاں دے سامنے کیوں چکدے ہو کیوں عبادت کردے ہو ہن قوم دے لوگ کون سن لگدا کوئی کھاتا نہیں کوئی پتہ نہیں کتھے بیٹھے کتھے نہیں بیٹھے قوم دے لوگ کون سن مشرک سن تے مشرک اپنی عقل کڈ کے تے اتے بہندا ہے ہن مشرکین او بولے تے بول کے آکھن لگے حالاں اتنی بڑی دلیل قوم دا حق سی قوم من جاندی قوم نے اگلا ہن سیٹ اپ قوم نے کیا کہ قالوا بنوا له بنيانا فألقوه في الجحيم فأرادوا به كيدا فجعلناهم الأسفلين قالوا حرقوه قالوا جو خود حاجت مند ہووے او نہیں حاجت روان جنوں خود مشکل آمن او نہیں مشکل کشاوندہ شریعت مصطفیٰ دی وچ نہیں بندہ حاجت رواندہ قوم دے لوگ کہن لگے جلدی کرو لکڑیاں کٹیاں کرو انہوں مواحد نو ابراہیم نو زندہ نہیں رہن دینا انہوں چلا دینا ہے رب دا پیارا نبی رب دی خاطر بے شمار قربانیاں دین والا ہاتھ کڑیاں لگ گئیاں نے فتح الباری نو پڑھیے حتیٰ کہ قوم دیاں لوگاں نے بالن جمع کرنا شروع کر چڑیا سرکاری سطح تے بالن انہا بالن جمع ہویا ایک پورا مہینہ حضرت ابراہیم علیہ السلام نو آپ نو قید خانے دے اندر رکھ دینے مہینہ پورا قید خانے دے اندر نے مہینہ پورا جدن بالن کٹا ہو گیا لوگ بھی ان کٹے نے کہ حضرت ابراہیم علیہ السلام میں قربان جاواں رب دا پیارا نبی باپ ساتھ چھڑ چکیا ہے ماں نال نہیں رشتہ دار نال نہیں برادری نال نہیں اکیلا حضرت ابراہیم علیہ السلام ادھر آگ جدر تیار ہو چکی ہے ایک روایت دے اندر میں پڑھیا کہ 8 دن پوری پہلے آگ جل دی رہی 8 دن آگ جل دی رہی انی آگ جلائی کیوں نہ آکھن لگے سٹیے کس طرح صحیح بخاری نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا سب نالوں پہلا جنت دا لباس اللہ میرے باپ ابراہیم نو عطا کرنگے کیونکہ جدن انہاں نو چیخا دے اندر سٹن لگیاں انہاں نمرودیاں بے ایمانہ نے ہاپ دا لباس اتار چکے زان پھر حضرت ابراہیم علیہ السلام میں قربان جاواں
ادھر سٹن لگے نے فرشتے بھی حیران نے اللہ کیا تیرا ابراہیم تیرے نغمے گان والا اللہ اللہ کرنے والا کیا جل جائے گا؟ اے فرشتوں او میرا ہے میں جاننا وا میں جانا تے او جانے تسی اپنا شوق پورا کرنا تے کر لو۔ حضرت جبریل علیہ السلام آئے آکھن لگے ابراہیم میں آیا وا۔ جبریل آپ آیا یا رب بھیجی آئی؟ آپ آیا وا۔ کس وجہ تو آیا ہے؟ میرے نال بارش والا فرشتہ موجود ہے، بارش پا کے اگ نو ٹھنڈیاں کر دیں۔ آپ نے فرمایا نا ہوا والا بھی موجود ہے۔ آپ نے فرمایا کہ میں جس اللہ دے لئیں اگ دی اندر جان واسطے تیار ہاں اور رب جانے تے میں جانا۔ آخر کڈیا گیا، آپ نو اگ دی اندر سٹن لگے نے۔ فتح الباری زبان دے اتے الفاظ کی نے اللہم انت الواحد فی السماء وانا الواحد فی الارض لیس احد فی الارض یعبدک غیری حسبی اللہ ونعم الوکیل۔ مینوں کلا اللہ میرا کار ساز ہے، کلا اللہ حاجتاں پوریاں کرنے والا، لوڑا تے تھوڑا پوریاں کرنے والا میرا کلا اللہ ہی منوں کافی ہے۔ میں قربان جاواں ادھروں جدوں انہاں نے انج کر کے پیگ بنا کے جھوٹا دیتا، ادھروں رب نے اگ نو ڈائریکٹ خطاب فرمایا۔ رب نے فرمایا 17واں پارہ سورۃ دا نام سورہ الانبیاء، اللہ نے فرمایا کل یا نار کونی برداً وسلاما علی ابراہیم۔ اے آگ ٹھنڈی ہو جا، سلامتی والی بن جا۔ بارزان دی تفسیر شیر خدا حضرت سیدنا علی رضی اللہ عنہ آپ کر دینے۔ اللہ نے آگ نو ڈائریکٹ خطاب فرما کے اللہ نے فرمایا سی بردن، اے آگ اینی بھی ٹھنڈی نہ ہوئی کہ کدھر میرے نبی نو سردی نہ لگ جائے۔ ادھر آگ دی اندر سٹ دینے، او سنار دے اندر سٹ دینے تے او جیڑی نمرودیاں نے نار بنائی سی اللہ نے ساری گلزار بنا چھڈی۔ آپ دے ایک وار نو بھی سیک پہنچیا۔ 40 دن رہے آگ دے اندر، کتنے؟ 40 دن۔ آپ فرمایا کر دے سن لوگوں کہ جتنا سکون تے چین منوں نہ 40 دنوں دے اندر ملے آئے انہا کدی بھی نہیں ملیا انہا سکون۔ ہن 40 دنوں تو بعدوں حضرت ابراہیم علیہ السلام آپ باہر نکل رہے نے اگ دے وچوں انج کر کے پسینہ صاف پہ کر دینے۔ سامنے دیکھیا باپ آزر نظر آیا، سب نالوں پہلا ملاقات باپ آزر دے نال۔ باپ آزر نے دیکھیا میرا بیٹا ابراہیم صحیح سلامت آگ دے وچوں باہر نکل آیا ہے تے بول کے آندا کی ہے نعم رب کا یا ابراہیم۔ اے ابراہیم تیرا رب واقعی بڑی بزرگی والا ہی، ابراہیم تیرا رب بڑی بزرگی والا ہے، بڑیاں شانہ والا ہے، بڑی عزت والا ہے، بڑے مقام والا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے دل دے اندر خیال پیدا ہویا، ہو سکتا ہے باپ اتنا بڑا معجزہ دیکھ کے میرا زندہ تے صحیح سلامت اگ دے وچوں باہر نکلنا دیکھ کے شاید باپ ایمان لے آئے۔ باپ نو بڑے پیارے انداز دے نال، باپ نو بڑے آسن انداز دے نال حضرت ابراہیم علیہ السلام توحید دی دعوت پیش کر دینے۔ حضرت ابراہیم علیہ السلام بول رہے نے، حضرت ابراہیم علیہ السلام دا بولنا اللہ نے قرآن بنا کے محبوب تے نازل فرمایا۔ دعوت کی دین دینے آدھے نے یا آباتی قرآن دا انداز
ولا يبصر ولا يغني عنك شيئا. آپ آتے نے پیارے ابو جی، پیارے ابو جی، یہ پیارے ابو رب دی قسم ہے. آؤ قرآن دے کولوں باپ نو بلان دا ول سکھ لو. تیرا باپ تے پھر مواہد ہے، تیرا باپ تے پھر 5 وقت دا نمازی ہے، تیرا باپ تے پھر رب کولوں ڈرن والا ہے. اج بھی کئی منحوس باپ نو بول دے نے، اوے کر کے آواز دیندے نے. رب دا پیارا نبی کتنا آسن تے پیارا انداز ہے. آندے نے یا آباتی، اے میرے پیارے ابو جان، اے میرے پیارے ابو جی، انہاں دی کیوں عبادت کر دے ہو؟ نہ سن دے نے تے نہ ویکھ دے نے تے نہ نفع دیندے نے. یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا. اے میرے ابو جی، میرے کو اللہ دی طرفوں علم آ چکیا ہے. اے میرے پیارے باپ جی، میرے آکھے لگ جاؤ، میرا کہنا من جاؤ، میں تانوں سیدھا رستہ دکھاواں گا. یا آباتی لا تعبد الشیطان، یا آباتی لا تعبد الشیطان. اے میرے ابو جی، شیطان دے آکھے نہ لگیا جے. اے ابو جی، شیطان جیڑا ہے کانا للرحمن عصیا، او تے رب رحمان دا دشمن ہے. یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. آدھے اے پیارے ابو جی، مینوں ڈر لگدا ہے کدھرے تسی شیطان دے آکھے لگے ہو، شیطان دی پیروی کردے ہو. ابو جی، کدھرے رب دا حکم نہ آ جائے، کدھرے فوت نہ ہو جایا جے، رب دے دشمن بن کے نہ مریا جے، رب دے دشمن بن کے دنیا تو نہ جایا جے. ہن باپ کافر ہے، باپ مشرک ہے، تے مشرک دی عقل الٹا ہویا کردی ہے. ہن بول کے آکھن کی لگا، آندا اے ابراہیم قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک وہجرنی ملیا. اے ابراہیم، اگر جے تو ایک رب تو باز نہ آئو تے میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا. ایک دی بات کرنا ہے، ایک دی جویں مشرکین مکہ کہندے سن، آندے سن اے محمد، سارے درود پڑھیے مل کے، تسی بڑے پیارے ہو، صادق و امین ہو، سچے ہو. محبوب جی، تواڈیاں ساریاں گلاں ٹھیک نے، پر نہ آکھیا کرو او کلا ہے، اولاداں دین والا، بولو، رزق دین والا، عزت دین والا، عزت دے کے ذلیل کرن والا، بادشاہ نو تختاں تو اتار کے آپ تک چگوان والا، وہ کلا اللہ. ہن باپ کہن لگا ابراہیم باز آ جا. آپ نے فرمایا ابو جی قال سلام علیک سأستغفر لك ربی انہو کان بی حفیا. اچھا ابو جی، پھر السلام علیکم قطع تعال کی دا. اچھا پھر ابو جی، پھر میں ہجرت کرنا وا، تواڈے نال رہندا نہیں، تے ابو جی میں اپنے رب دے کولوں تواڈے واسطے ضرور بخشش دی دعا کراں گا. میرا رب میرے نال بڑا مہربان ہے. حضرت ابراہیم علیہ السلام نے، حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ آزر واسطے 2 دفعہ دعا کی تھی تے اللہ نے دونے دفعہ قرآن بنا چھڑیا. سورت دا نام سورہ ابراہیم. اور لوگوں میں قرآن دا دیوانہ، سبحان اللہ، پر میں کی کرا تو سارے میک موک مینو تے اج کھا گئے.
ہے مینوں مزہ نہیں آیا قرآن سنان دا جنہ میں قرآن لے کے آیا سا میں اتنا قرآن سنانا سی لیکن مزہ نہیں آیا اللہ اکبر سنو 13واں پارہ سورت دا نام سورہ ابراہیم اللہ نے بیان فرمایا حضرت ابراہیم علیہ السلام نے کنج دعا کی تھی بھائی عبدالرزاق کنج دعا کی تھی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب دعا نمبر 2 19 پارہ سورت دا نام سورت الشعراء آندے میں واغفر لی ابی واغفر لی ابی انہو کانا من الظالمین اللہ میرے باپ نو معاف فرما اللہ میرا باپ گمراہاں دے وچوں ہے حضرت ابراہیم علیہ السلام سن لو برادریاں دے نام لینے والو سن لو پوریاں تے پا کے لمیاں دعاواں کرنے والو رب دی قسم ہے مینوں رب دی توحید دی قسم ہے ساری دنیا رس جائے کائنات ناراض ہوندی ہے ساری کائنات ناراض ہو جائے لیکن پروردگار ناراض نہ ہوئے حضرت ابراہیم علیہ السلام باپ مشرک واسطے باپ کافر واسطے دعا کر دے رہے رب نے فرمایا کی ہے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین رب نے فرمایا ہے کسے نبی لئی بھی جائز نہیں کسے ایمان والے واسطے بھی جائز نہیں اگر مشرک رشتہ دار مر جائے تے او دے واسطے بخشش دی دعا کرنا سبحان اللہ توڑو برادریاں دے بت توڑو سبحان اللہ کون ابراہیم موضوع بڑا طویل تے وقت بڑا قلیل پہلی شادی اما جی سارا نال چاچے دی بیٹی رب دے حکم دے نال ہجرت کی تھی ہجرت کر کے مصر دے اندر مصر دا بادشاہ نام علوان بن سنان بڑا ظالم تے زانی بادشاہ مختصر انہیں اپنی بیٹی اپنی صاحبزادی اما جی سارا دی کرامت دیکھ کے انہیں نار خادمہ بنائی لا سارا اس نو لے جا اما جی حاجرہ نو نال توڑ دیتا آپ واپس پھر فلسطین دی اندر آئے عمر مبارک 80 یا 85 سال اولاد دین والا کون ہے اولاداں دے خزانے کدے کون نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر وہ بادشاہ زمینہ کے آسمانہ دا تیاں دے پوت دے او صدی رضان کو چوی نہ دے انہوں کون پوچھ دا قرآن واقعات دسے کون کون نے سارے اختیار میرے اللہ کون نے چھڑ دے تو بندے اکھا وچ موتی پتہ نہیں تو رب دا قرآن پولنا جس قرآن وچوں رب دائی او شان لبدا پتہ نہیں تو کدوں ہو دے ورک پولنے سارے اختیار میرے اللہ کولنے ایک نانو رب اتنا دے کہ بس بس کرن زبانوں تے کئیاں نو رب او کچھ بھی نہ دے تے او خالی جان جہانوں حضرت ابراہیم علیہ السلام منگیا رب دے کولوں رب نو کی آندے نے رب ہب لی من الصالحین
بیٹا دیں تے کدے کولوں منگیا کیڑی سرکار کولوں منگیا ہے کیڑی درگاہ کولوں منگیا ہے کس بابے کولوں منگیا ہے اور سن لو دھیان نال جے اگر اللہ اللہ او بات کر دو فلاں بیٹے دین والا فلاں بیٹیاں دین والا فلاں خزانے دین والا فلانیاں حاجتاں پوریاں کرنے والا آؤ میرا اعلان سن لو رحمانی اس مسجد شہداء بھگت پورے چوک کے اندر اعلان کرنا چاہنا رب دی قسم اگر اے اولاداں دین والے نے بیٹیاں دین والے نے بیٹے دین والے نے تے انہاں دی اپنے گھر دے اندر اولاداں کیوں نہیں ہوندیاں اپنے گھر دے اندر کیوں نہیں جس دس جڑے تیریاں چولیاں پردے نہیں پھر انہاں دے کیوں مردے نہیں جڑے تیریاں چولیاں پردے نہیں پھر انہاں دے کیوں مردے نہیں سب جھوٹیاں گلاں کر دے کر عقل تے سوچا بچار نی ایک دن مر جائے گی اللہ باج نہ غیر پکار نی ایک دن مر جائے گی آؤ سن لو دھیان نال رب کولوں بیٹا منگیا تے نیک منگیا رب نے فرمایا فبشرناہ بغلام حلیم اسی تانوں نیک تے برد بیار بیٹے دی خوشخبری سناونے رب نے بیٹا دیتا تے نام رکھیا اسماعیل کی رکھیا اسماعیل مانا کی اللہ دا سننا تو ہمانو کنے سنیا سی بڑھے ابراہیم نو کس نے بیٹا عطا فرمایا اللہ نے عطا فرمایا تے جے دین تے آوے تے مریم کمواری منگ دی بھی نہیں جے رب کہنا میں تکے نال دینا ہے رب نے دیتا کہ نہیں دیتا تے جے منگدا شعیب نبی رب نو آکے اللہ بیٹیاں نے بیٹا دے دے تے جے منگے کون سیدہ صدیقہ سوال کرے آکھے محبوب جی میں تواڈیاں بیویاں دے وچوں کمواریاں محبوب جی میرا بھی جی کردا ہے میری بھی گود وچ ننا ننا بیٹا کھیلدا ہوئے محبوب جی میرا بھی جی کردا اولاد واسطے محبوب نے فرمایا اے میری پیاری بیوی عائشہ منو نہ آکھ دین والے نو آکھ سبحان اللہ رب نے دے کے لینے محبوب کولوں بیٹے حتیٰ کہ پھر وہ بھی وقت آیا ہن اے بیٹا دودھ پین دے قابل ہویا رب نے آگیا ابراہیم صحیح بخاری جی اللہ اگلا امتحان واسطے قربان تیار ہو جا اللہ ہن کی کرنا ہے اپنی یہ سب بیوی نو اپنے سب بیٹے نو سواری تے بیٹھا لیا نال تھوڑا جیا پانی نال تھوڑیاں دیا کھجوراں چل دے اج او جگہ جتے اج آوازیں آ رہے نے جتے اج میرے شیخ عبد المنان سلوی صاحب انجے احرام بن کے کروڑاں دنیا انج کر کے قسمتاں والے نصیباں والے مقدراں والے پردے میں لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک اس جگہ تے حضرت ابراہیم علیہ السلام لیا کر کے اپنے بیٹے نو اپنی نال گھر والی نو لیا کر کے بیٹھاوندے نے اما جی حاجرہ سلام اللہ علیہ حضرت ابراہیم علیہ السلام انج کر کے پیچھے ہوندے نے اما جی حاجرہ کن لگیاں ہیں میرے سر دے تاج اس جنگل بیابان دے اندر جتھے بستی بھی کوئی نہیں کار بھی کوئی نہیں چٹیل میدان ہے پانی بھی کوئی نہیں کدے کول چھڑ کے جا رہے ہو ابو حضرت ابراہیم علیہ السلام جواب نہیں دین دے اما جی حاجرہ خودیاں دیاں نے اللہ امرک بہذا ابراہیم کدرے رب تے نہیں آکیا حضرت ابراہیم علیہ السلام انج گردن ہلاوندے نے ہاں حاجرہ
मैनू रब ने आखिया ही अम्मा जी हाजरा बोल के आंदियां ने इज़ल्ला युज़य्युना ऐ इब्राहिम फिर बेफिक्र हो के जाओ मेरा रब सानू कदी भी जाया नहीं करेगा। उधरों थोड़ा जिहा दूर हुंदे ने ते दूर हो के रब दे सामने दुआ की करदे ने हजरत इब्राहिम अलैहिस्सलाम इंज हाथ चुके ने ते चुक के आंदे की ने रब्बना इन्नी अस्कंतु मिन ज़ुर्रिय्यती बिवादिन गैरि ज़ी ज़रइन इंद बैतिकल मुहर्रम रब्बना लियुकीमुस्सलाता फजअल अफ़ईदतन मिनन नासी तहवी इलैहिम वरज़ुक़हुम मिनस समराति लअल्लहुम यशकुरून। मेरे अल्लाह मैं अपने घर वाली नू अपने बेटे नू इस चटिया मैदान के अंदर क्यों छड़ के जा रहा अल्लाह ये नमाज अदा करन ते अल्लाह इधर लोगों दिया दिलां नू फेर दे। कैसे दिल फिरे ने लोगों दे जड़ा एक बारी बैतुल्ला दी जियारत कर लेंदा है। मेरा एक बड़ा करीबी दोस्त पहली दफा उमरा की तांदा कारी साहब अखां दे विच इंज करके आंसू ने नाल सिसकियां ले के रोन लग पिया। आंदा कारी साहब जदन मैं गया सामने इंज करके बैतुल्ला सी अगर मैं अपनी अखां नूं इंज करके मान लो सा मैं कहना सा किधरे ख्वाब ते नहीं अल्लाह किधरे ख्वाब ते नहीं कहना जदन मैं देखिया सामने अल्लाह दा घर बैतुल्ला है जब काला गुलाब नजर आया मेरे ज़ंबत दे बदन टुट गए मेरिया चीखां बुलंद हो गई ज़बान दे विचों ऑटोमेटिक अल्फाज निकलने लग पे लब्बैक लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। रब दी कसम है जेड़ा एक बारी वेख के आंदा है ओदा जी करदा दोबारा दोबारा देखा ते जेड़ा वेख के आए उन्हां दे क्या कहने उन्हां दी क्या किस्मत ते मुकद्दर। फिर अल्लाह ने इत्थे अपना घर बनवाया जब आप चलन फिरन दे काबिल हो गए। हजरत इस्माइल अलैहिस्सलाम फलम्मा बलगा माउस्साया काला या बुनैया इन्नी अरा फिल मनामी अन्नी अज़बहुका फंजुर माज़ा तरा काला या अबती फअल मा तुअमर सतजिदुनी इंशाअल्लाह मिनस साबिरीन। फिर ख्वाब की हालत में देखिया अल्लाह पुत्र की कुर्बानी मांग रही है बेटे की कुर्बानी मांग रहा है ते बेटा तेरा ख्याल की है अब्बू जी हे मेरे बाप जेड़ा तुहानू रब ने आख्या देर क्यों कर दियो छेती ते करो जल्दी करो देर नहीं करनी। अगर फिर वो वक्त टाइम खत्म हो गया तो मैं सिर्फ 2 मिनट तो माजरत नाल उत्ते लैन लगा ताकि 10 मिनट उत्ते ले लीए। हाफिज साहब ने मेरे गल ना पवा दिया ठीक है मैं खत्म कर रहे बिल्कुल खत्म कर रहे हैं टेंशन नहीं ले परेशान नहीं होना। सुनो सुनो ध्यान नाल हजरत इब्राहिम अलैहिस्सलाम बेटे नू नाल लिया मैदान मीना इधर शैतान आगे कहने लगा हाजरा जानी बेटा किधर गया आई आखे बाप नाल सैर करने वास्ते ए हाजरा तेरा बेटा आज ज़िबा हो जाएगा। वे शैतान इंसानी शक्ल दे विच वे कमलिया किस तरह दियां गल्लां करना है। ए हाजरा इब्राहिम नू उन्हां दे रब ने आखिया है अम्मा हाजरा दा ईमान बोलिया वे सुन ला सालिमा शैतान मरदूदा लाई ना ओते एक इस्माइल अगर हजारा भी होन ते रब तू कुर्बान कर छड्डा वो ते एक ही हजारा भी होन मैं हजारा दे दिया। अल्लाह अकबर। फिर होया कि इंज करके गर्दन ते छुरी चलाई अल्लाह ने फरमाया फलम्मा अस्लमा व तल्लहु लिल जबीन व नादैनाहु अय्या इब्राहीम कद सद्दक़तर रुया इन्ना कज़ालिका नजज़िल
سلام علی ابراہیم۔ ابراہیم تو تے اپنے خواب نو سچ کر دکھایا ہے۔ ابراہیم بہت بڑا امتحان سی تے میں رب کہنا سلام سلام علی ابراہیم۔ اے ابراہیم تیرے تے سلامتی ہوئے۔ اے ابراہیم کتنا پیارا، پھر اللہ نے ایوارڈ کی دیتا آخر تے، اللہ نے سند کی دیتی، اللہ نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا۔ سبحان اللہ۔ لوگو ابراہیم میرا خلیل ہے، ابراہیم میرا بیلی ہے، ابراہیم میرا سجن ہے۔ ایویں ایوارڈ نہیں ملیا کر دے، ادھروں دو میں بیٹے آ کرتے مل گئے سن۔ حضرت اسحاق بعد وچ پیدا ہوئے تے شکر کیدا کیتا، الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ آپ آدھے نے ساریاں تعریفاں اس اللہ دے لئی نے جس اللہ نے منو دو ہیرے عطا فرمائے۔ سبحان اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام دی زندگی مبارک جو کہ قرآن پڑھیا پیا تے ٹائم جڑا بڑا مختصر سی۔ انشاءاللہ میرا ایک عادت ہے حافظ صاحب طرح کہ میں قرآن سنایا کرنا، میں طالب علم ہاں، میں جو کچھ سنایا دوست احباب نے سنیا اس مسجد شہداء دے اندر، اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اللہ ذریعہ نجات بنائے۔ جتنے ساتھی قربانی کر رہے ہیں اللہ تعالیٰ انہاں دی قربانیاں کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اللہ ذریعہ نجات بنا دے۔ وما توفیقی الا باللہ۔